اج سکھ متران دی ودھیری کیوں دلڑی اداس گھنیری اج سکھ متران دی ودھیری دلڑی اداس گھنیری لولو وچ شوق چنگیری لولو وچ شوق چنگیری اج نینا لایا کیوں جھڑیاں لولو وچ شوق چنگیری لولو وچ شوق چنگیری اج نینا لایا کیوں جھڑیاں جڑی لذت روون اندر جڑی لذت روون اندر تے او وچ بیان نہ وے رونا دل دی میل اتارے تے نالے من دے روگ مٹاوے رونا دل دی میل اتارے نالے من دے روگ مٹاوے رونا عشق دی شان بدھاوے تے نالے رٹھڑے یار مناوے آزم رومن دھومن والا کدی دوزخ وچ نہ جاوے لولو وچ شوق چنگے اج نینا لایا کیوں جھڑیاں اس صورت نو میں جانا کھا جانا کھا کہ صورت نو میں جانا کا کہ جان جہانا کا سچ آکھا تے رب دی میں شان آکھا جس شان تو شان سب بڑیاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شان سب بڑیاں سبحان اللہ سبحان اللہ ما اجمل کا ما حسن کا ما اکمل کا کتھے مگر علی کتھے تیری
پشتا ککھیاں کتھے جاڑیاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. کیا زبردست کلام پڑھا ہے، اور کیا بات ہے. حضرت سیدنا پیر محلی شاہ صاحب گولڈوی رحمۃ اللہ تعالی علیہ کی. اللہ اللہ سبحان اللہ. سادات کا خاندان ہے، اور